ماشاءاللہ آ رہے جی مہمان، اوہ وی یوٹیوبر نیں، اوہ وی ماشاءاللہ ویڈیو بناؤندے نیں۔ وعلیکم السلام۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ رہے گا بہن بھائی ہمارے ساتھ ساتھ، جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ تو اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ سب تے اللہ تعالیٰ اپنی رحمت بنائی رکھے۔ جو جو بہن بھائی پریشان نیں، اللہ تعالیٰ سب دیاں پریشانیاں دور کرے۔ جو بیمار نیں، اللہ تعالیٰ صحت دے، جنہاں دی اولاد نہیں ہے، اللہ تعالیٰ نیک صالح اولاد دے۔ اس نیک دعا نال ویڈیو دا آغاز کردے آں۔ تو جی بچے سکول چھوڑ آئی سی اور میں کہیا اج پہلے گھر دا کم کراں گے، اس توں بعد جاواں گے جی باجی ول۔ تھوڑی دیر بعد جانا سی، کم کرنا اور کپڑے وغیرہ دھونے سی۔ ایہہ ہے کہ گھر دا کم کر کے چل جاؤ، فیر آسانی ہو جاندی کہ آ کے فکر نہیں ہوندا۔ تے اودوں تھک کے آؤ، دوبارہ فیر گھر دا کرو، ٹینشن ہوندی اے۔ فیر ایہہ کہ دوپہر دا بچیاں نے آنا ہوندا، کھانے دی بندہ تیاری کر لیندا، جیہڑا کوئی کم ہووے بندہ اوہ کر لیندا اے۔ تو گھر صفائی وغیرہ میں کر لئی سی، اور صرف برتن رہ گئے سی دھون والے، میں کہیا برتن دھو لاں، اس توں بعد جانی آں جی کم کرن۔ فیر آ کے جیہڑی کوئی گھر دا کم ہوئے گا، سب بہن بھائیاں نال شیئر کراں گے، جو گھر دی روٹین ہوئے گی۔ تو جی میں آئی سی کم کر کے، کپڑے دھوتے سی اج بھج کے، کافی زیادہ کپڑے سی۔ اور آندے وقت میں دودھ لئی آئی، تھکیواں ہو گیا بہت زیادہ۔ میں کہیا چاہ بنا کے پینے آں جی۔ اور اللہ دا شکر کہ آندے نوں گیس آیا سی۔ چلو میں کہیا پہلے چاہ بنا کے پینے آں، اس توں بعد بچے وی آئے نیں سکولوں، ٹائم ہون والا اے، فیر کھانا بنانے دی دوپہر دی تیاری کردے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں اپنے واسطے اور ندیم واسطے بناواں گی دو کپ چاہ۔ پینی تسی چاہ؟ مل جائے گی تے مہربانی۔ نہیں، مل جائے گی، کیوں نہیں ملے گی جی؟ چاہ تے ملے گی، روٹی بھاویں نہ ہی ملے۔ روٹی نہ ملے، نہیں ملدی تے۔ چاہ مل جائے۔ چاہ مل جائے۔ ہاں جی، صحیح گل اے۔ ویسے چاہ توں بغیر ساڈا گزارا اے، روٹی بھاویں اسی نہ کھائیے، گزارا کر لیندے آں جی۔ اور بھکھ لگے فیر اوہ وی گزارا نہیں ہوندا، تے بھکھ لگدی اے نا، روٹی کھاواں گے تے گزارا ہوندا اے جی۔ چاہ نال ڈھڈ نہیں بھردا۔ چاہ تے اک چسکا اے، نشہ اے، وی چلو تھکاوٹ اے اور پی لو، تھکاوٹ دور ہو جائے گی۔ ہاں جی، ماشاءاللہ آ رہے جی مہمان، اوہ وی یوٹیوبر نیں، اوہ وی ماشاءاللہ ویڈیو بناؤندے نیں اور اوہ آئے نیں اپنی امی دے گھر، کیہڑی جگہ تے؟ جہانیاں۔ جہانیاں۔ ٹوبے توں آئے نیں، فیصل آباد توں، مینوں لگدا اُرے ہی ہے نا ٹوبہ؟ فیصل آباد دے نزدیک۔ ایہہ گاؤں آ، بالکل گاؤں چ رہندے نیں۔ تے اوہ آئے اپنے امی گھر، 3-4 دن ہو گئے آ اور کل اوہناں نے آنا سی تے اچانک طبیعت خراب ہو گئی اوہناں دے بھائی دی، بھائی دے نال آنا سی اوہناں نے۔ فیر میں کال کیتی، میں کہیا تسی باجی فیر آئے نہیں؟ کہندی باجی بس اچانک طبیعت خراب ہو گئی بھائی دی۔ کہندی ایہہ وی کل ضرور آواں گے۔ اور اج دا اوہناں دا وعدہ اے، دیکھو جی اج وی آندے آ کہ نہیں، انتظار تے ہے ہی آ۔ کہیا وا وی اسی آواں گے ضرور۔ چلو جدوں وی آن گے اور اوہناں نوں تہاڈے نال ملاواں گے، ویڈیو بناواں گے اور دکھاواں گے جی، اوہ فیر دساں گے جی کیہڑا یوٹیوبر نیں۔ چاہ بن گئی اے اور جس بھین بھائی نے پینی اے، اوہ آ سکدا اے جی چاہ پین واسطے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ جی گرم گرم چاہ مزیدار۔ تھوڑی جیہی میں کہیا پھینٹ دواں۔ پھینٹن وچ عورتاں ماہر اے۔ نہیں، چاہ ہی پھینٹن لگی۔ چاہ۔ تسی کچھ ہور ہی سمجھ لیا۔ مینوں اپنا ہی خطرہ پے گیا۔ اللہ معاف کرے۔ نہیں، میں کہیا گرم زیادہ نا، تے تسی ہن اینی گرم نہ پیندے، میں کہیا ذرا ٹھنڈی کر دیواں۔ تسی ہن آپ غلط مطلب لے گئے، میں کی کہہ سکدی ہاں۔ وعلیکم السلام۔ تو ماشاءاللہ جی بچے سکولوں آ چکے نیں اور آ جاؤ پکھے تھلے بہو، پسینہ وی کداں آیا اے۔ وردی چینج کرو۔ بنا رہے آں روٹی۔ ہاں جی، ماشاءاللہ آٹا میں گن کے رکھ لیا سی، میں کہیا آ جانا منیب اور اقرا نے، اور جیویں میں کہیا آن گے نال ہی روٹی بنا لاں گے۔ سالن پیا ہویا رات دا، راتی بنایا سی جی آلوآں دا سالن، کلے آلو، اور اوہ وی میں گرم کر لیا جی۔ سالن گرم کر لیا اور میں کہیا روٹی نال ہی بنا لینے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو اج فیر اینی گرمی اے نا، راتی ہنیری آئی سی اور موسم اینا ٹھنڈا آ گیا، ہوا وی ٹھنڈی ٹھنڈی۔ تے وی اللہ ذرا شکر اے، ذرا سکون ہویا، لیکن صبح فیر بہت زیادہ گرمی اے۔ چولہے اگے کھڑا نہیں ہویا جا رہیا۔ ہاں جی، بالکل ہوا وی بند اور گرمی ہوندی۔ اور جی برتن دھون والے سی، کھانا کھادا سی اور برتن دھو کے میں لے آئی سی اور میں کہیا چک کے رکھ دینوں کمرے دے وچ۔ اور کھانا کھا کے تھوڑی دیر بچے وی لیٹ گئے اور سو گئے۔ اور ہن میں اٹھایا، میں کہیا اٹھو، تہاڈا نا پڑھن the time ہویا، عربی دا سپارہ پڑھن جاؤ۔ اور منیب ماشاءاللہ جی نہا رہیا اے۔ اور جی منیب نہا کے کپڑے چینج کر لئے نیں۔ کیونکہ سپارہ پڑھن جا رہے نیں، ٹائم ہو گیا اے۔ کھانا کھا کے اوہ تھوڑی دیر لیٹ گئے سی، لیٹے لیٹے سو گئے، سو گئے، نیند آ گئی سی۔ ہاں جی، سو گئے سی۔ ہن میں اٹھایا، میں کہیا اٹھو اور تہاڈا وی ٹائم ہو گیا اے پڑھن دا اور تسیں پڑھن چلو۔ اقرا، تسیں وی نہا لو۔ ہاں، طبیعت ٹھیک اے؟ ہاں جی، اقرا نوں رات دا نا بخار ہویا، بخار اور گلے چ کہہ رہی بہت درد ہو رہی، کوئی چیز نہیں کھادی جا رہی۔ میں کہیا شام نوں نا تہانوں دوائی لیا کے دینی آں، بس موسم چینج ہو رہیا اے نا۔ ٹوپی پا کے تہاڈے وال خراب ہو جانے آ فیر۔ کنگھی کر کے اور سر واہ کے آرام نال ٹوپی پا رہیا منیب کہ میرے وال نہ خراب ہون۔ جدوں آ کے اسیں ٹوپی اتارنی اے نا سر توں، وال دوبارہ خراب ہو جانے فیر تہانوں۔ نہیں، خراب نہیں ہوتے، جڑے جڑے ہوتے ہیں۔ خراب نہیں ہوتے، جڑے جڑے ہوتے ہیں۔ ہاں، اوہ تسیں نہا کے اوسے ٹائم گلے گلے والاں تے ٹوپی پا لئی اے نا، اس واسطے وال فیر نا جڑ جاندے نیں۔ چلو جی، تیاری اے؟ یس۔ چلو جی، ٹھیک ہو گیا، ماشاءاللہ جی۔ تیار سی، بس اقرا وضو کردی پئی سی۔ چلو، ہو گئی تیاری۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ جی، میں ہن دھو لیا جی فرش، کیونکہ بچے گئے نیں پڑھن واسطے عربی، اور ایہہ دیکھیں اجے وی پانی چلن ڈیا اے، تھوڑا جیہا میں کہیا ہور ماراں گی۔ ایہہ دیکھیں جی، بالٹی بھر گئی جی، بالٹیاں بھر بھر کے میں سارے صحن چ ماریاں، فیر جھاڑو لایا۔ اس توں بعد دھوتیاں جی میں، ایہہ دیکھیں سیڑھیاں ساریاں پانی مار کے جھاڑو ماریا، فیر نیچے جا کے سارا وی دروازے لگوں وی سارا فرش دھو کے آئی میں۔ بالکل ہو گیا جی صحن صاف ستھرا۔ اور مہمان آن گے، جیویں مرضی بندہ چارپائیاں ڈاہ لیندا اے، کیونکہ تھوڑی جیہی دھپ رہ گئی اے، سارے ایتھوں وی چھاں آ جانی اے، ایتھے چارپائیاں ڈاہ لاں گے اور ایتھے بیٹھ جاں گے جی۔ ماشاءاللہ جی، برف والا آ گیا سی اور ایہہ دیکھیے میں برف لے آئی نیچے جا کے، اور شکر اے اللہ دا کہ اج کچھ موٹی ہیگی اے، نہیں تے برف اینی پتلی آ رہی سی نا۔ اج برف صحیح اے۔ ہن ایہنوں ایہہ وی توڑ کے دو ٹوٹے کر کے ایہنوں پاواں گے جی کولر چ پانی پا کے، اور پانی ٹھنڈا ہو جائے گا جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ گئے پڑھ کے؟ ہاں جی۔ چلو جی، رکھو سپارے رکھ کے آؤ کمرے چ۔ اور جی میں کہیا وردیاں دھون والیاں بچیاں دیاں، اور اج وردیاں وی دھونے آں۔ منیب، مینوں نا نیل لیا کے دینا جے۔ ہاں جی۔ میں کہیا نیل توں بغیر نا فیر دوپٹہ اقرا سفید اے، شلوار سفید اے، اور بالکل نا صحیح نہیں لگدا۔ نیل لگ جاندا اے نا، اور سفیدی صحیح آ جاندی کپڑے دے اتے۔ اوویں لالی لالی رہندی کپڑے دے وچ، نیل دے نال ایہہ کہ رعب ہو جاندا کپڑے دے نال۔ میں کہیا دھو کے نا سکھانے آں۔ نیل پایا سی اور مینوں بہتا ہی تھوڑا لگا، میں کہیا تھوڑا جیہا ہور پا دینی آں۔ تے ساڈے ملدا نیل کھلا، بھائی ویچن آندا اے اور کھلا دے کے جاندا اے۔ دکاناں تے وی دوسرا نہیں ملدا، جیہڑا اوہ پیک ہوندا بوتلاں والا، اوہ نہیں ملدا۔ اوہ شہر جاؤ بازار دور، فیر ملدا اے جی۔ فیر میں ایتھوں ایہہ کھلا ہی منگوا لیا۔ میں کہیا چلو وردیاں نوں لگ جائے گا۔ بس وردیاں نوں لانا، ہور تے کپڑے سفید نہیں ہیگے۔ ایہہ گزارا ہو جائے گا، لیکن ایہہ کہ ڈب پا دیندا اے نیل۔ بس ہن فیر وقتی طور میں کہیا لا لینے آں، فیر چکر لگے گا نا بازاروں، فیر ایہہ کہ اوتھوں دوسرا لیاواں گے۔ اور جی ساڈے ایتھے بکرا بنھیا ہوندا سی، ساری جگہ ہو گئی جی خالی۔ بکرا جی اوہدے وچ سی، باجی مجبوری سی، نہ ویچدے کی کردے۔ اور منیب پریشان اے اودوں دا، بچے، کہندا تسیں کیوں ویچیا مما جی، مینوں لے کے دیو۔ بس بچیاں نوں کی پتہ کی مجبوری اے، کیوں ویچیا اے۔ وڈے ہون گے، پتہ چل جائے گا کی مجبوریاں ہوندیاں، کی حالات ہوندے گھراں دے۔ ہے تے بچے ناسمجھ اے۔ میں کہیا چلو اللہ تعالیٰ فیر گنجائش دے گا بیٹا، فیر لے لواں گے، ضرور لے کے دیواں گے جی۔ کیونکہ ہن گھر چ رکھیا سی نا، رونق سی اور بچے وی آہرے لگے ہوئے سی، کھیلدے سی نال۔ اللہ وارث اے جی۔ اور مہمان آ رہے نیں، کیونکہ اوہ آئے نیں دوروں، ٹوبھیوں آئے، ایدھر جہانیاں باجی آئی اپنی امی دے گھر۔ کہندے سی وی جدوں وی آواں گے تہاڈے نال وعدہ اے، اسیں ضرور آواں گے۔ تے 3-4 دن ہو گئے اودھر آئے نیں، اودھروں ہن ایدھر آن گے۔ ایتھے وی کوئی ادھے پونے گھنٹے دا سفر ہیگا اے جی۔ ہن ٹر پئے نیں، کہندے اسیں آ رہے آں۔ چلو میں کہیا جی آ جاؤ۔ اور جدوں آن گے بھین بھائی تہانوں اوہناں نال وی ملاواں گے۔ تو اسیں ایتھے اج دی اپنی ویڈیو دا اینڈ کردے آں۔ بھین بھائی فیر ملاں گے اچھے جیہے ولاگ نال اور مہماناں نوں ملاواں گے اگلی ویڈیو چ تہاڈے نال۔ اگر تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک توں دیکھدے پئے نا، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔